محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 030061333713، محمد عثمان 030061711415۔ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وَكُلُّ ضَلَالَةٍ فِي النَّارِ. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء. واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا إن من أزواجكم وأولادكم عدوا لكم فاحذروهم وإن تعفوا وتصفحوا وتغفروا فإن الله غفور رحيم. إنما أموالكم وأولادكم فتنة والله عنده أجر عظيم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاکرین والحمد للہ رب العالمین. ہر قسم دی حمد و ثنا بزرگی کبریائی تنہائی یکتائی بڑائی عبادت دلائق ریاست دلائق وحدت دلائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاکے. درود و سلام امام الانبیاء حبیب کبریاء احمد مجتبیٰ امام کل ختم الرسل امام نبیاں شاہ رسولہ نیر تابہ امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے. صاحبو عزیز ساتھیو بزرگو اور دوستو، اللہ پاک دا اے بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا. اور اس تو بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے سڑی رہنمائی واسطے سانو جہنم کو بچان واسطے جنت رستہ دکھان واسطے
اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادھے نال محبت کر کے ادھے تے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات گزشتہ خطبات جمعات تو کچھ موضوع چل دے آ رہے نے والدین اور اولاد دے حوالے دے نال، باپ دے ادب و احترام دے حوالے دے نال گفتگو ہو چکی، فرما بردار بیٹے دے حوالے دے نال گفتگو ہو چکی، ماں دی عظمت اور شان دے حوالے دے نال گفتگو ہو چکی۔ ان سارے مضمونہ دے دوران ایک چیز میرے دل دے اندر سوال دے طور تے پیدا ہوئی کہ اللہ ذوالجلال والاکرام نے والدین دی اہمیت، عظمت اور فضیلت، تابعداری، فرما برداری اور نیکی کرنے دا حکم بڑی سختی دے نال فرمایا، اور پھر پاک پیغمبر علیہ السلام نے بھی اپنے فرامین دے اندر اس مضمون نو، اس ٹاپک نو بڑی اہمیت دیتی ہے۔ تو یقیناً والدین دا نسبت دے نال جڑی اولاد پیدا ہوندی ہے وہ جنسی اعتبار نہ وہ بھی انسان نے اونا دی بہت زیادہ والدین نو تاکید نہیں کیتی گئی، بلکہ قرآن پاک دے مختلف انداز دے اندر اولاد دے معاملے دے اندر اللہ دے کولو ڈرنے دا حکم بھی فرمایا گیا، نال اولاد دے فتنے کولو بچن دا حکم بھی فرمایا گیا۔ اولاد نو اپنے والدین دے نال نیکی کرنے دا حکم، لیکن قرآن پاک دے اندروں جڑی میں آیا کریمہ پڑھی ہے، جس مقام نو میں تسا احباب دے سامنے تلاوت کیتا ہے، اللہ نے اس مقام تے انسان کو حکم فرمایا کہ اپنی اہلیہ اور اپنی اولاد دے معاملات دے اندر بڑی احتیاط دے کولو کم لیا جے، اور پھر نال اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے مال اور اولاد اے بہت بڑا فتنہ ہے، اس فتنے دے معاملے دے اندر کتے اپنے مالک دے حقوق دے کولو دور نہ نکل جایا جے، اپنے مالک دی حکم دی عدولی اینا دی محبت دی اندر اختیار نہ کر لیا جے۔ تو قرآن پاک نو میں تلاش کیتا، میں دیکھیا تو میں دے اندروں نتیجہ اے اخذ کیتا کہ اللہ ذوالجلال والاکرام نے انسان نو فطرتی طور تے اے دے دل دے اندر ایسی محبت اور لگن پیدا کر دیتی ہے کہ کوئی بھی انسان ہے، عام انسان ہے یا اللہ دا نبی ہے، اپنی اولاد دے معاملے دے اندر فکر کردہ ہویا نظر آ رہے ہیں، اور پھر اولاد والا رشتہ ایک ایسا رشتہ ہے، ایدی تکلیف ایدہ درد جیڑا ہے انسان نو انتہائی کمزور کر دیندہ ہے۔ جملے سنیا کر دے سا کہ وقت تو پہلے بندہ ضعیفی دی طرف چلا جاندہ، بڑھا ہو جاندہ، اگر وہ دی اولاد دے اندر کوئی معاملہ پریشانی والا بن جائے۔ قرآن پاک نے بھی اینا چیزاں دی طرف اشارہ فرمایا ہے، جانور ہے یا پرندہ ہے، انسان ہے یا حیوان ہے، سارے انو اپنی اولاد دے نال بڑی محبت اور بڑا پیار ہے، اور اس فتنے دے اندر انبیاء علیہ السلام دا اگر ذکر دیکھیے تو وہ بھی اپنی اولاد دا فکر کر دی ہوئے نمایاں نظر آمدے نے۔ قرآن دے کچھ مقامات دیو تو میں اپنی بات نو آگے چلانا چاہنا۔ پہلے قرآن پاک دا جڑا میں مقام پڑھے ہے انہوں توجہ دے نال سماعت فرمانا۔
اللہ ذوالجلال والاکرام فرماندے نے یا ایھا الذین آمنوا ان من ازواجکم و اولادکم عدو لکم فاحذروہم وَإِن تَعْفُوا وَتَصْفَحُوا وَتَغْفِرُوا فَإِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا ایمان والیو، اے امام دا دعویٰ کرنے والو، بے شک تواڈیاں بیویاں تے تواڈی اولاد جڑی عدو لکم تواڈے دشمن نے، فاحذروہم انہاں دے معاملے دے اندر انہاں دے کولو بچ کے رہیا جے۔ قرآن پاک نے کتنے عظیم رشتے، کتنے قریبی رشتے جڑے نے انہاں نو کنہ لفظاں دے نال بیان فرمایا وے۔ حضرات بڑی توجہ دے نال بات نو سمجھنا پے گا۔ اللہ ذوالجلال والاکرام اے بیوی دے بارے اندر اور اولاد دے بارے اندر لفظ بیان فرما رہے نے عدو لکم فاحذروہم، اے تواڈے دشمن نے انہاں دے کولو بچ کے رہیا جے۔ حضرات غور فرمانا، اے ایسا فتنہ، اے ایسا معاملہ وے، انہاں دی وجہ تو انسان بڑے بڑے نیکو کماں دے اندر اے دی رکاوٹ پیدا ہو جاندی ہے، بڑے بڑے معاملات دے اندر فتنے دے اندر پا جاندا ہے۔ اور پھر دوسرا معنی اے دا اس طرح ہے نا کہ ساری زندگی انہاں واسطے محنت کوشش کردا رہیا وے، لیکن انہاں دی تربیت دے اندر دین دے معاملات نو شریک نہیں کر سکیا۔ کل قیامت دا دن ہوئے گا، اللہ دے دربار دے اندر تیری بیوی تے تیری اولاد جڑی ہے تیری دشمن بن کے نظر آئے گی، اللہ دے دربار دے اندر کھڑی نظر آئے گی۔ اللہ انہیں اپنی زندگی تے بڑی اچھی گزاری ہے، لیکن ساڑی تربیت دے اندر انہیں نقص چھوڑے نے، ساڑی تربیت جڑی انہیں اچھی نہیں کی تھی، لہذا سی انہوی جنت دے اندر نہیں جام دینا۔ اگر اسی جہنم دا اور بالن بنیا پہ تے قصور اے دائیے ان من ازواجکم و اولادکم عدو لکم فاحذروہم۔ فرمایا انہاں دے لاڑ دے اندر، انہاں دے پیار دے اندر دینی معاملات دے اندر کمزور نہ ہو جایا جے، نہ آپ کمزور ہویا جے، نہ انہاں نو کمزور کریا جے۔ حضرات غور فرمائیے، جڑی میں بات ابتدا دے اندر شروع کی تھی ہے، اللہ دے نبی اس معاملے دے اندر الجھندہ جناب شکار نظر آئے نے۔ اللہ ذوالجلال والاکرام دا ایک نبی اولاد دی کتنی فکر ہے، آخری ویلا موت و حیات دی کشمکش ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر ذکر فرمایا ام کنتم شہداء اذ حضر یعقوب الموت اذ قال لبنیہ ما تعبدون من بعدی قالوا نعبد الہک و الہ آبائک ابراہیم و اسماعیل و اسحاق الہ واحد و نحن له مسلمون۔ اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام نے آخری ویلائے موت و حیات دی کشمکش اپنے بیٹیاں دا خیال دل دی اندر آگے آوے، اپنی اولاد دا معاملہ دل دی اندر آگے آوے، اپنی اولاد دی کتنی فکر ہے، اور منو تے تینو ہی فکر ہوندی ہے، لیکن ساڑی تواڈی فکر جائیداد دی ہوندی ہے۔ حضرت نبی یعقوب علیہ السلام اپنی اولاد نو جمع کر کے کی آمدنے پہ آمدنے میرے پترو ایک گالتے منو دسو نا، میرے جان تو بعد تسی کی دی عبادت کریا کرو گے، تواڈی زندگی دے معاملات دینی معاملات کی میں گزرن گے، کی دی تسی عبادت کرو گے، کی دے سامنے اپنا سر جھکایا کرو گے، کی دے سامنے اپنی جبینے نیا جھکاؤ گے۔ اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام نو کتنی فکر ہے، اللہ ذوالجلال والاکرام نے فطرتی طور تے انسان دے دل دے اندر اولاد دی محبت نو پیدا فرما دیتا ہے، انسان دے دل دے اندر اولاد دے فکر پیدا فرما دیندے رہے، اینو نہ بھی ڈیوٹی لگائی جائے پھر بھی کوشاں کر داوے، پھر بھی ہر ویلے اور جناب دے دل دے اندر خیالات رنگ دینے، دے دل دے اندر احساسات رنگ دینے کہ کسے نہ کسے طریقے میں اپنی اولاد دے معاملے دے اندر اینا دی بہتری کر جاوا، اینا دی اچھائی کر جاوا۔ حضرات غور فرمائیے، اللہ دے نبی حضرت یعقوب علیہ السلام نو سکون
سکون آ گیا وے کیڑی وجہ تو جدو بیٹیاں نے آکھیا اے ابا جی اسی اسے رب دی اسے الہ دی عبادت کرانگے جڑی الہ دی عبادت تسی کر دیو ساڈے باپ دادا اسحاق تے یعقوب فرماندے رہے نے اسی انہاں دی ہی عبادت کرانگے حضرات غور فرمائیے اج ساڈی سوچ کی ہے اسی کدی کدی زیادہ ہی احساس کر جانے اج نہ میں ایک واقعہ پڑھدا سا پیا ایک باپ نے قرآن پاک دی تلاوت ختم کیتی ہے اور اے دے کول اے دے چھوٹے چھوٹے بڑے سارے بچے موجود نے اے جناب اپنے بچیاں دے نال گفتگو کردا ہے پیا اور انہاں دے اندر بڑے بھی نے چھوٹے بھی موجود نے شادی شدہ غیر شادی شدہ بھی نے اے دے دل دے اندر کوئی خیال آیا ہے اپنے بچیاں نو آندا پترو میرا جی کردا وے میں اپنی زندگی دے اندر تانوں اپنی جائیداد تقسیم کر دیا کتے ایسا نہ ہوئے میرے تو بعد تسی لڑائیاں دے اندر مبتلا ہو جاؤ کسے فتنے دے اندر مبتلا ہو جاؤ ایویں کرو نہ مینوں دسو جڑی جڑی جگہ تانوں پسند ہے جڑی جڑی جگہ تانوں چنگی لگ دی ہے مینوں دسو میں تواڈے نائے لگا دینا لیکن ایک گل ہے اپنیاں بھیناں نوں تسی آپ تیار کرنا وے او تواڈے کولو حصہ نہ منگن تواڈے کولو حصے دا سوال نہ کرن انہاں دے اندر ایک چھوٹا جے شادی نہیں ہوئی اپنے جناب باپ نوں کہن لگا ابا جی کی گل ہے جدو اللہ نے انہاں نوں حق دتا وے پھر تسی کیوں نہیں انہاں نوں حق دیندے انہاں دا حق دیندو تسی کیوں گریز کر دیو باپ آندا پترو گل وے جڑی زمین ہے اے ساڈی تواڈی ملکیت ہے جدو بیٹیاں نوں دیاں گے غیراں دی وراثت دے اندر چلی جائے گی غیراں دی ملکیت دے اندر چلی جائے گی باپ بڑے عجیب و غریب انداز نال جواب دیندا وے ہر باپ دے دل دے اندر سوال پیدا ہو سکدا ہے بات آ سکدی ہے کہ پترو تواڈی جائیداد تواڈی زمین جیڑی ہے اے غیراں دے ہتھے چڑھ جائے گی تواڈی بہن تواڈا بہنوئی ویچے گا کوئی غیر لے لوے گا میں نہیں چاہتا تواڈی زمین جیڑی ہے کسے غیر دے کول جائے کسے غیر دے ہتھے چڑھے حضرات غور فرمائیے میری تے تواڈی جناب والدین دی اور بزرگاں دی سوچ کی ہوندی ہے زمین میری ہے زمین تواڈی ہے اے کسے غیر دے کول نہ جاوے لیکن بیٹے نے جڑا جواب دیتا ہے خدا دی قسم سونے دے پانی نہ لکھیا جائے حق ادا نہیں ہوندا آندا ابا جی ایک گل تے دسو نا اے زمین زیادہ مہنگی ہے یا ساڑی پہن دی زیادہ عزت وقار ہے اور زمین زیادہ قیمتی ہے یا تواڈی بیٹی زیادہ قیمتی ہے باپ آندا پترا اے تے بڑا عجیب جہا سوال کیتا ہی اور بیٹیاں تے زیادہ ہی قیمتی ہوندیاں نے بیٹیاں تے زیادہ ہی پیاریاں ہوندیاں نے پتر آندا ابا پھر بیٹی کسے غیر نو دے دیتی تے زمین غیر نو دین تو کیوں کترانا میں اے حق جڑے اللہ نے مقرر فرمائے نے انہاں نو ادا کرم دے اندر گریز نہ کریا کر پترا گل تے بڑی چنگی کیتی ابا جی اگر بیٹی عزت جان تسی غیر نو دے سکدے ہو تے زمین دے اندر تو انو غیر دی دخل اندازی کیوں پوری لگ دیئے حضرات غور فرمائیے اولاد دے معاملے دے اندر یقیناً والدین بہت زیادہ حساس نے انہاں دے دکھ تے تکلیفہ والدین نو انتہائی کمزور بنا دیں دیا نے اور ایک اللہ دے نبی حضرت نوح علیہ السلام نے اپنے بیٹے دی وجہ تو اپنے رب کو لو چڑکا کھا لیا اللہ اللہ قرآن نے انہاں رو بیان فرمایا میں بڑے اختصار دینا اپنی بات سمجھانا چاہنا آج دی اولاد جڑی اس معاملے دے اندر آج نہ بڑی بول دی نظر آمدی ہے میرے لئی تساں کی کیتا ہے اور ساڈے لئی تسی کی کیتا ہے اسی اے کیتا ہے اسی انج کیتا ہے اسی انج کیتا ہے تو انہوں تے پتہ ہی کوئی نہیں لیکن اولاد دی فطرتی محبت رب نے جو دل دی اندر پیدا فرما دیتی ہے اس محبت دے کولو عام انسان تے دور دی بات ہے اللہ دے نبی بھی محفوظ نہیں رہے اللہ دے نبی حضرت نوح علیہ السلام اپنی قوم دے لوگانوں اللہ دی طرف 950 سال دے قریب بلایا انکار کرنے والے انکار کیتا نہیں من دے پہ اللہ ذوالجلال والاکرام دا حکم آگے اختصار دے نال فرمایا میرے پیارے پیغمبر حضرت نوح علیہ السلام ایک کشتی تیار کر لوانا اور تواڈے تے تواڈی قوم دی طرح اب میرے عذاب دیاں تیاریاں ہو رہی نے اور تسی کشتی تیار کرو اور اس کشتی دے اندر اپنے آنو اپنے تے ایمان
ایمان لیاؤن والے اور انہوں نے بٹھا لو جڑے اس وقت جانور موجود نے انہاں جانوراں دے جوڑیاں نو بٹھا لو حضرات اللہ ذوالجلال والاکرام نے قرآن دے اندر ذکر فرمایا حضرت نبی نوح علیہ السلام کشتی بنم دینے پہ ارے لوگ کشتی ویکھتے نے اور حضرت نوح علیہ السلام نو مذاق کر دینے انہاں دا مذاق اڑم دینے پہ ہم دینے ہاں ویکھیا جویں آج لوگ مذاق اڑم دینے نا اور بڑی تنبی تاں ٹنگی وہ پانی آیا اور پیچھے کوئی نار وقتی ننگ کے آیا انی سلوار تاں چکی ہے اینو پتہ نہیں کہ پیغمبر علیہ السلام دی اور سنت نو مذاق کیتا جا رہی ہے اور کسے دی زبان ہل دی ہے اور رفع دان کر دے مکھیاں چل دے اور کھلو کے نماز کیوں نہیں پڑھ سکتے اللہ اللہ اے سنتا میرے پیغمبر دیا نے کعبہ دے رب دی قسم ہے اہل حدیث اگر اپنی سلوار اٹھام دا اور گٹیاں تو اوپر کر دا تو پیغمبر دی سنت جان کے اگر رفع دان کر دا تو پیغمبر دی سنت جان کے جناب جنازے دے پیچھے اگر خاموشی نال جا رہے آوے تو پیغمبر دی سنت سمجھ کے جا رہی ہے آندے نے پتہ ہی نہیں لگدا مسلمانہ دا جنازہ یا عیسائیوں دا جنازہ اللہ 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 میری توبہ کیسیاں زبانہ اے لوگ استعمال کر دے نہیں جام دے اے پیغمبر علیہ السلام دے طریقے نو مذاق کیتا جا رہی ہے نہ فاتحہ نہ درود مر گیا مردود کیڑے امداد نال کہنا ہے اے تو اپنے جناب اٹھا کے ہاتھ اور کلاں دے 40 42 43 سارے کچھ کر کے اور تو فاتحہ بھی کر لیا درود بھی کر لیا لیکن تیری نماز جنازہ تے فاتحہ تو خالی ہے جتنے میرے پیغمبر علیہ السلام نے پڑھیا نہ مذاق اڑایا کر میرے پیغمبر دیا حدیث دا اہل حدیث دی عقائد و نظریات دی اندر کوئی بھی بات ایسی نہیں جڑی بات اسی دنیا جہان دی کسی ہستی کو لئی ہوئے اسی کوئی بھی عمل کرنے یا اللہ دے پیغمبر تو ثابت ہے یا پیغمبر دے صحابہ تو ثابت ہے کوئی بھی ایسا عمل اسی اپنی مرضی نال نہیں کرتا اس واسطے سنت دا مذاق نہ اڑایا کر حضرت نبی نوح علیہ السلام دی قوم دے لوگ جڑے نے اینا دا مذاق اڑم دینے پہ اللہ ذوالجلال والاکرام نے حکم فرمایا اے میرے نوح پیغمبر اللہ ذوالجلال والاکرام فرمان دے آسمان تو پانی آئے گا زمین تو پانی نکلے گا حتیٰ کہ اینا تندوراں دے اندروں بھی پانی جتھے آگ جل دی ہے اے تو ہی پانی دے شولے نکلن گئے اے تو ہی پانی دیاں جناب نہراں نکلن گیاں لہراں نکلن گیاں اور ایک کشتی جڑی اپنی کشتی دے اندر اے مسلمان جڑے تواڈے تے ایمان لیوان والے تواڈے ساتھی نے اونا نو بیٹھا لو اللہ ذوالجلال والاکرام قرآن دے اندر اعلان فرمان دینے حتی اذا جاء امرنا وفارت النور قل نحمل فیہا من کل زوجین اثنین واہلک الا من سبق علیہ القول ومن آمن وما آمن معہ الا قلیل وقال ارکبوا فیہا بسم اللہ مجریہا ومرساہا ان ربی لغفور الرحیم حضرت نوح علیہ السلام نے کشتیاں دے اندر اور کشتی دے اندر مختلف لوگاں دا جدا رب نے حکم فرمایا ہے انہوں نے بٹھا لیا اختصار دے نال اللہ ذوالجلال والاکرام دی طرف عذاب آ گیا ہے آسمان تو بھی پانی زمین تو بھی پانی وہی تجریب فی موجن کل جبال ونادا نوح ابنہ وکان فی معزلی یا بنی ارکب معنا ولا تکم مع الكافرین قال سآوی الى جبل یعصمنی من الماء قال لا عاصم اليوم من امر اللہ الا من رحم وحال بینہم الموج فکان من المغرقین اللہ ذوالجلال فرمان دینے اے پانی دیاں موجاں آ گئیاں پانی دیاں موجاں آ گئیاں اور کشتی حضرت نوح علیہ السلام دی چل دیئے پئی اور چل دیاں حضرت نوح علیہ السلام دا اپنے بیٹے تے نظر پہ گئی ہے جڑے بیٹے دے بارے اندر جڑے فتنے دے بارے اندر جڑی اولاد دے بارے اندر اللہ دے قرآن نے بیان کیتا ہے وَعَلَمُوا أَنَّمَا أَمْوَالُكُمْ وَأَوْلَادُكُمْ فِتْنَةٌ
اللہ میرے رب نے اصول بنایا سی اے میرے نبی نوح علیہ السلام جی اپنے اہل و عیال ایمان والے اور مختلف جانور جڑے نے انہاں نو بٹھا لو حضرت نوح علیہ السلام دا بیٹا انکار کردہ پیا حضرت نوح علیہ السلام دی محبت غالب آئی ہے انہاں کیا پترا آ جا اس کشتی دے اندر بہ جا آ جا سوار ہو جائے نہیں آکھیا اللہ دی توحید رو من لے تیرے تے موت آ رہی ہے اے باپ نے محبت دے اندر پیار دے اندر شفقت دے اندر اپنے بیٹے نو آکھیا پترا آ جا بہ جا کشتی دے اندر آج کوئی بھی شاہ نو بچان والی نہیں اے اللہ دا عذاب ہے جدو اللہ دا عذاب ہوندا ہے اور لوگوں پھر دنیا دیاں تدبیراں کم نہیں کر دیاں اور پترا آ جائے کشتی والے بچنے نہیں باقی کوئی نہیں بچنا لیکن بیٹے نے انکار کر دیتا اپنے باپ دی گل دا حضرات اللہ ذوالجلال والاکرام دی طرفوں اور لہر آئیے تے پتر غوطے کھا کے ذلیل تے رسوا اے جناب غرق ہو گیا وے باپ دے سامنے بیٹا اے غرق ہو گیا پانی دے اندر تباہ ہو گیا حضرت نبی نوح علیہ السلام اپنے رب دے نال کلام کر دینے وَنَادَى نُوحٌ رَبَّهُ فَقَالَ رَبِّ إِنَّ ابْنِي مِنْ أَهْلِي وَإِنَّ وَعْدَكَ الْحَقُّ وَأَنْتَ أَحْكَمُ الْحَاكِمِينَ یا اللہ میرا بیٹا تیرا وعدہ کہ تیرے اہل غرق نہیں کیتا جائے گا تے اللہ میرا پتر میرے سامنے ڈوبدا نظر آندا ہے پیا اللہ دا نبی حضرت نوح علیہ السلام اپنی اولاد دی محبت دے اندر اپنے اولاد دے فتنے دے اندر مبتلا ہو کے اپنے رب دے کولو سوال کر دندے نے حالا آخری ویلے بھی کوشاں کیتیاں نے اوے پترا آ جا اوے کشتی دے اندر بہ جا اے کشتی والیاں دے اندر سوار ہوئے گا انہاں دے نال رہے گا تے بچ جائے گا وگرنہ غرق ہو جائے گا ڈوب جائے گا اوے نبی نوح علیہ السلام جم دے بھی نے انہیں میری گل دا انکار کر دیتا ہے اوے میری ذاتی بات دا بھی انکار کیتا ہے میری ذات دا بھی انکار کیتا ہے اللہ دی بات دے اللہ دے حکم دا بھی انکاری ہے اللہ دی ذات دے حکم دا بھی انکاری ہے لیکن اس دے باوجود باپ دے دل دے اندر بیٹے دی محبت جا گئی ہے اور بیٹے دے بارے اندر اپنے رب کو لو پھر سوال کر لیا ہے اللہ ذوالجلال فرماندے نے قال یا نوح انہو لیس من اہلک انہو عمل غیر صالح فلا تسألنی ما لیس لک بہی علم انی اعظک ان تکون من الجاہلین قرآن اندر نبی نوح علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے آسمان تو چھڑک دیتا فرمایا میرے نوح پیغمبر تو انو پتا بھی ہے اے دے عمال صالح نہیں اے دے عمال نیک نہیں اے نیکوکار نہیں اے دیاں کرتوتاں ٹھیک نہیں آج کہندے ہیں اور جو مرضی کر لو وہ ساڑھے دے بزرگان دی نظر ہے بزرگان دی نظر ہوگی کہ کام ٹھیک ہو گیا اے بزرگان دی نظر ہوں دی ہے ایک ساتھی میں نے کہنے لگا بزرگان دی جدے تے نظر ہو جائے نا بس پھر ہدایت پا جاندہ ہے یقین جانو میں آکھیا یار اللہ تعالیٰ دے نیکوکار ولی جڑے نے انہاں دی عزت احترام کرنی چاہیے دی کہندہ نہیں تُسی نہیں مندے میں آکھیا کیوں نہیں مندے اسی ماننے ہاں جڑے اللہ دے ولی نے اللہ دے نیکوکار بندے نے انہاں دے کول بڑی شان انہاں دی عظمت ہے انہاں دا مقام ہے انہاں دی کرامات بھی ہے نے کوئی دنیا دی ہسی کرامات دکھان دے اندر اپنی طاقت دا مظاہرہ نہیں کر سکتی جب تلک اللہ دا حکم نہ ہوئے گلہ کر دیا کہنے لگا جی اے ولیاں دی کرامت ہے ولیاں دی نظر کرم ہے او جتھے نظر کرم فرما دین پھر انہوں ہدایت بھی مل جاند گل کر دے میں کہنے لگا یار تو ٹوپی میں آگا تو پائی دیئے نماز کوئی نہیں پڑھ دا ویسے تو بزرگان دا بڑا منن ہے بزرگان دے منن والا کہندہ بس بزرگان دی نظر کرم ہوگی تو اسی ہوئی پڑھ لینی
بزرگاں دی نظر کرم ہو گئی تے ہدایت سانو آ جانی ہے. بزرگاں دی نظر کرم ہو گئی سانو ضرورت ہی نہیں رہنی قبر دے اندر. ساڈے تے بزرگاں دی نظر کرم ہو گئی اگے بھی ساڈے پار لگ جانا. تسی تے مندے ہی نہیں اے پکڑیا تے تسی جانا. عجیب انداز تے عجیب خیالات نے. لیکن حضرت نبی نوح علیہ السلام آپ بڑی نظر کرم والے, لیکن انہاں دی نظر کرم دے نال انہاں دا بیٹا نہ ہدایت یافتہ ہویا نہ اللہ دے عذاب کولو. دنیا دے حالا عذاب ہلکے نے, ان عذاب دے کولو بھی نہیں بچ سکیا. اس واسطے لوگوں اللہ دے ولی اللہ دے نبیاں تو چھوٹے ہویا کر دے نے. اگر اللہ دا نبی اپنی مرضی دے نال کوئی کام نہیں کر سکدا تو پھر اللہ دے ولی دے اندر بھی انہیں اختیارات نہیں. اللہ جڑی میں بات کرنا پیا کہ اللہ دے نبی بھی اولاد والے فتنے تو محفوظ نہیں رہ سکے. اولاد دی محبت انہاں تے بھی غالب آئی ہے. آئیے غور فرمائیے آگے بات نو چلاواں. جگاں دے پیر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نو اللہ ذوالجلال والاکرام نے بیٹا عطا فرمایا. حضرت ماریا قبطیہ دے بطن دے اندر آخری ویلے. ویسے تو آپ دی اولاد میں ساریاں دا ذکر نہیں کرنا, اختصار دے نال میں اپنی بات نو سمیٹنا چاہنا. جگاں دے پیر عبد حبیب علیہ السلام نو حضرت ماریا قبطیہ دے بطن دے اندروں اللہ ذوالجلال والاکرام نے بیٹا عطا فرمایا. اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے جنہیں بیٹے دیاں بشارتہ دیتیاں اس دائیہ دے خامن نو اللہ نے ایک غلام تحفے دے طور تے عطا فرمایا وے. ارے ماریا قبطیہ اے مصر دا جڑا شاہ ہے انہیں اللہ دے پیغمبر علیہ السلام دی خدمت واسطے لونڈی دے طور تے عطا دیتی ہے, تحفے دے طور دے. اللہ ذوالجلال والاکرام نے اینا دے بطن دے اندروں اے بیٹا عطا فرمایا. حضرات غور فرمانا ایک ویلا آیا میرے آقا علیہ السلام نو بڑا پیار تے بڑی محبت ہے, اور یقیناً اولاد دے نال ہر ایک نو بڑا پیار ہوندا وے, ہر ایک نو بڑی محبت ہوندی ہے. اور جدو پہلے نورینہ اولاد کوئی نہ ہووے اور عمر دے آخری حصیاں دے اندر اگر اللہ ذوالجلال والاکرام اور نورینہ اولاد عطا فرما دوے تے اے دے نال محبت اور زیادہ ود جمدی ہے. لیکن حضرات غور فرمانا پیغمبر علیہ السلام اونا دے بارے اندر عقائد و نظریات نو درست کر لے. میرے آقا علیہ السلام نو بڑی پیارے اپنے بیٹے دے نال, بڑی محبت اپنے بیٹے دے نال. اے نادیہ دائیہ نو اللہ دے پیغمبر علیہ السلام نے اونٹاں دے توفیاں دے نال نوازی آوے. نبی علیہ السلام اختصار دے نال ایک ویلا آیا اللہ دے پاک پیغمبر علیہ السلام دا بیٹا اج دا نام ابراہیم رکھیا گیا وے. اللہ ذوالجلال والاکرام دیاں مرضیاں اے لوگوں مرضیاں میرے رب دیاں ہوندیاں جے, انسان دے اختیار دے اندر کوئی چیز نہیں ہوندی. اللہ دے پیغمبر علیہ السلام نو خبراں دتیاں گئیاں سونیا تواڈا بیٹا آخری ہچکیاں دے اندر ہے, آخری ساواں دے اندر ہے, تشریف لے آئیے. میرے آقا علیہ السلام آئے نے جگم دے پیر عبد حبیب علیہ السلام نے اپنے بیٹے نو اسرا کر کے اپنے ہتھوں دے نال اٹھایا ہویا ہے, اپنی گود دے اندر اٹھایا ہویا ہے. جگم دے پیر دیاں نگاہاں اپنے بیٹے دے چہرے تے نے آج کہندہ ولیاں دیاں نگاہ کرم ہو جان. جناب زندگی موت زندگی دے اندر تبدیل ہو جمدی ہے. اوے بندہ مردہ ہی نہیں, اے تے میرے تے تیرے قول نے نا, لیکن آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ہتھاں دے اندر آپ دا بڑا ہی پیارا تے لاڈلا بیٹا ابراہیم موجود ہے. مرضیاں میرے رب دیاں اللہ ذوالجلال والاکرام دی طرف حکم ہو گیا وے. اسرائیل جی رب جلیل جانا میرے پیغمبر دے ہتھاں دے اندر گود دے اندر میرے مصطفیٰ دے گلشن دے اندر اے پیارا جیا پھل کھلیا تے کھڑ دے پیا. آجا میں تینو حکم دینا پیا, اے دی وقت اے دا عمر جڑا پورا ہو چکی آوے اے نو توڑ کے لے آیا. اور کیا ہوئے گا ضرور فرشتیاں نے اے سونیا اپنے پیارے دے لاڑ نو لے کے آ رہے ہیں, اپنے پیارے دے لختے جگر نو لے کے آ رہے ہیں. آج دے واسطے تیرے نبی نے پتہ نہیں کی سوچیا ہوئے گا, تیرے محبوب دے دل دے اندر کتنے خیالات ہوں گے. او لاڈلا بیٹا آج دے بارے اندر فرشتے کہندے ہون گے سونیا باروں تیرا نبی لوکاں دیاں گلاں سندا وے تے
आ के अपने बछड़े दा मुखड़ा देखदा है, एदे दुख दूर हो जांदे होणगे, एदियां तकलीफां दूर हो जांदियां होणगियां। अल्लाह तेरा हुक्म है, फरमाया हाँ हाँ मेरा हुक्म है, ए गुलशन दे अंदर फुल जड़ा खड़िया तोड़ ले आओ। मेरे आका अलैहि सलाम दे हाथ दे अंदर आप दा प्यारा बेटा इब्राहिम लो जदों ए वेले आंदे ने, अल्लाह दी कसम मापियां दे कोलों बर्दाश्त नहीं हुंदे। मेरे आका अलैहि सलाम वैसे तो पैगाम लेके सबर दा आए ने, जगम दे पीर रब दे हबीब अलैहि सलाम लोगां नूं सबर दी दावत देने वाले, लेकिन आका अलैहि सलाम दे हत्थां दे अंदर जदों मौत तो हयात दी कशमकश दे अंदर बेटा होएगा, मेरे आका अलैहि सलाम दे दिल दे अंदर अजीब ख्यालात होंगे। नबी अलैहि सलाम दा प्यारा बेटा आप दे हत्थां दे अंदर माल के हकीकी नाल मुलाकातां करदा है पिया। आका अलैहि सलाम अपने बेटे नू मुखातब करके आंदे ने, ला नुगनी अंका मिन अल्लाह शैया, ओए पुत्रा इस मामले दे अंदर मैं रब दे कोलो तेनू कोई कफैत नहीं कर सकदा। जदों मेरे तेरे रब दा हुक्म आ जांदा अल्लाह दी कसम फिर सारे वसीले ही खत्म हो जांदे ने, सबब मौजूद होन ते कम ही नहीं करदे। मेरे आका अलैहि सलाम ने इस मंजर नू देखिया ते फरमाया या इब्राहिम लमहज़ूनुन, इब्राहिम तेरी जुदाई दा गम बड़ा, अखा नम ने सीने दे अंदर गम है, लेकिन मैं अपनी जुबान दे अंदरों कोई ऐसे लफज नहीं निकाल सकदा जिद नाल मेरा रब नाराज हो जाए। ओए लोगो ये सदमा इंतहाई मुश्किल कुन हुंदा। पढ़िया करदे सा पैगंबर अलैहि सलाम दी हालत की होएगी, लेकिन एहसास नहीं सी हुंदा। 2-4 दिन पहले इस सदमे दे अंदरों मैं आप गुजरिया, जदों मेरा अपना बेटा मैं इस दसके शहर दे अंदरों मैयत दे रूप दे अंदर जदों लेके गया और दिल दे अंदर एहसास पैदा होया कि पैगंबर अलैहि सलाम दी उदों की कैफियत होएगी। यकीनन सुनिया करदे सा किसी दा बेटा छोटा फौत होया तो गमजदा होना ते सी कहना यार छोटा जिहा बच्चा है, इहदे बारे अंदर इन्ना गम इन्नी तकलीफ इन्नी परेशानी क्यों है। लेकिन जदों इस एहसास के अंदरों इस मंजिल तो इस रस्ते जो गुजरे तो पता चलिया कि जान नन्नी जान नहीं हुंदी, बल्कि माँ बाप का एक जहान होया करती। माँ बाप दियां एक उम्मीदां हुंदियां ने उस बच्चे दे नाल, उस लाल दे नाल, उस लखते जिगर दे नाल। जड़ा छोटा बच्चा होए तो पैगंबर अलैहिस्सलाम दे अल्फाज बार बार दिल दे अंदर दिमाग दे अंदर आन कि ऐ इब्राहिम तेरी जुदाई दा गम बड़ा है, लेकिन अपनी जुबान दे अंदर वो अल्फाज नहीं कमांगा जिन अल्फाज नाल मेरा रब नाराज हो जाए। यकीनन मेरे पैगंबर अलैहिस्सलाम दी नौरीना औलाद इस तो पहले आई अल्लाह ने अपने कोल बुला लई। असी कहने साड़ियां जरूरतां, लेकिन मेरे आका अलैहिस्सलाम नू इस दिलासे दी कितनी जरूरत होएगी। लेकिन लोगों ए मौत एक अटल फैसला है। ए मौत जदों रब दी तरफों जितना हुक्म, जितना लम्हा, जितनी जिंदगी मेरे रब ने लिख दी है, ये अंदर तदबीर कम नहीं कर दिया। अस्पतालों के अंदर डॉक्टरों की गल समझ दी अंदर ही नहीं आती। बार बार कई असी आप चेक करवाया, 2-3 दफा एक अस्पताल, फिर दूसरे तीसरे चौथे, लेकिन बात की समझ ही किसी के अंदर नहीं आई। क्यों नहीं आ रही? उसकी वजह है कि मालिकुल मुल्क ने यह तदबीर इसे तरह ही लिख दी है, तकदीर इसे तरह ही लिख दी है। और जदों
تقدیری فیصلے آ جاندے نے اے معاملہ تو ٹل ہو جاندے نے دے تو ٹال مٹول نہیں ہو سکدا حضرات غور فرمائیے جو میں مضمون بیان کر رہا سا جو میں بات بیان کر رہا سا کہ اولاد ایک ایسا فتنہ ہے اے دی محبت دی اندر انسان جیڑا ہے اے بہت زیادہ آگے نکل جاندہ اللہ دے نبی حضرت نبی علیہ السلام اپنے بیٹے دی محبت دے اندر اپنے بیٹے دے پیار دے اندر جگم دے پیر رب دے حبیب علیہ السلام نے اس طرح کر کے اپنی گود دے اندر اٹھایا ہویا تے نبی علیہ السلام دیاں اکھاں دے اندروں آنسو جاری ہو گئے نے آقا علیہ السلام رو رہے نے اکھاں دے اندروں آنسو جاری نے تے ایک صحابی نے اگاں کے بڑی جرت دے نال مصطفیٰ علیہ السلام دے کندھے تے ہاتھ رکھیا عرض کیتی سونیا تسی رو رہے ہو تہاڈیاں اکھاں دے اندر اینیاں تکلیفاں والی زندگی گزار دے رہے ہو اینے صدمیاں دا تسی سامنا کیتا اینے مشکل دور دے اندروں گزرے ہو لیکن سونیاں آج تانوں اسی روندیاں ویکھنے پہ سونیاں تسی اپنے بچے دی جدائی دے اندر رو رہے ہو میرے آقا علیہ السلام فرماندے میرے صحابی میرے سینے دے اندر بھی دل موجود ہے اور اکھاں دا رونا اے اللہ تعالیٰ دی رحمت ہے اکھاں دے آنسو کسے دے قبضہ قدرت دے اندر نہیں ہوندے یقیناً اے جڑیا صدمہ ہے اولاد دا صدمہ والدین نو کمزور کر دیندہ ہے اولاد دیاں تکلیفاں والدین نو اور قبر تک رلے جاندیاں نے اے حقیقت بات میں اپنی اکھاں دے نال دیکھی ہے اللہ اللہ اس تو پہلے نا میں گجرا والے پڑھدا سا اوتھے ایک پنڈ دے اندر واقعہ ہویا ایک بچہ نا ٹریکٹر چلاندیا وہ جگہ نیوی ہے کراس کر لگے ٹریکٹر وہ کنٹرول نہیں ہویا نیوی جگہ تے ٹریکٹر الٹ گیا تھلے مونجی لان واسطے جنہوں کدو اسی کہنے ہویا او دے اندر ٹریکٹر الٹیا ٹریکٹر اتے آ گیا نوجوان نیچے آ گیا اللہ دیا مرضیاں فوت ہو گیا وہ تقریباً 6-7 بھائی نے لیکن والدین دا پیار جدے نال بھی ہو جائے کوئی بڑی بات نہیں ہر ایک والدین واسطے ہیرا ہی ہوندا ہے تو دا باپ جڑا انہوں اپنے کول رکھیا سی باقی ساری اولاد جڑی ہے وہ پڑھ دی بھی سی کم کاروبار بھی کر دی انہوں اپنے نال اپنے عظیمی دارے واسطے نہ رکھیا پیار انہوں بڑا تے میں اپنی نگاہاں نال دیکھیا کہ جدوں انہوں دفن کیتا تو دے باپ نو احساس ہی نہیں ہو رہا کہ میرا بیٹا فوت ہو گیا عجیب ہو دی کفیت حالت لوگوں دے کو پوچھ دے دس دینے پہ کسے دی گل دا جواب ہی نہیں دے رہا جو میں اتھے ہی موجود کوئی نہیں لیکن 2-4 دنوں تو بعد پھر دیکھیا اس بندے دی حالت کفیت کی ہے شام دے ویلے اپنے گھر والے انہوں کیا کردا سی میرے نال میرے بیٹے دی 4 پئی کیوں نہیں تسی وچھاندے مینوں کیوں تسی کلیاں اس ڈیرے تے میری 4 پئی لگاندے ہو میرے بیٹے دی 4 پئی میرے نال لگایا کرو احساسات ایسے والدین دے دل دے اندر بیٹھ دینے کہ سارے پنڈ نو انہوں نے ہلا کے رکھ دیتا اکثر وہ دی اولاد دیکھیا کر دی وہ دے بیٹے دیکھیا کر دے کہ باپ نظر نہیں ہوندا تے اپنے باپ نو تلاش کر دے تو اس بیٹے دی قبر تے دیکھ دے سن اور رات دا ویلا دن دا ویلا جدو بھی وہ دے دل دے اندر خیال آیا اٹھدا تے اپنے بیٹے دی قبر تے جا کے بہ جاندا اور بہ کے اکثر روندیاں کوئی زیادہ دیر انہیں زندگی نہیں گزاری کہ بیٹے دی قبر دے نال قبر دے اندر چلا گیا وے اے لوگو زندگیاں اولاد دیاں اے والدین نو بڑیاں پیاریاں لیکن انہاں دے صدمے جڑے یقیناً اولاد نو بڑا ہی کمزور والدین نو بڑا ہی کمزور کر دیندے نے والدین نو فتنیاں دے اندر مبتلا کر دیندے نے اپنی نگاہاں دے نال بھی دیکھیا اپنے دل دی کفیت نو بھی جانیا اس واسطے نوجوان ویرا اپنے ان والدین دے جذبات دا خیال کریا کر اور جمیں تیرے تے میرے جذبات اپنی اولاد دے بارے اندر ہندے نے کدی اس بڑھے مائی باپ دے تیرے بارے اندر بھی آسن اور جمیں تو آج اپنی اولاد واسے بڑی حساس ہے اسی طرح تیرے ماں باپ جڑے نے تیرے بارے اندر حساسن حضرات غور فرمائیے اللہ ذوالجلال والی کرام نے قرآن دے اندر جڑا
اعلان فرمایا یا ایھا الذین آمنوا ان من ازواجکم و اولادکم عدو لکم فاحذروہم وان تعفوا وتصفحوا وتغفروا فان اللہ غفور رحیم واعلموا انما اموالکم و اولادکم فتنہ واللہ عندہ اجر عظیم۔ فرمایا دے فتنے دے اندر مبتلا ہو کے اپنے مالک دے تعلقات دے اندر کمزور نہ ہو جائے آجے، اینا دے احساس دے اندر اپنے مالک دے تعلق دے اندر کتے کمزوری پیدا نہ کر لے آجے۔ واللہ عندہ اجر عظیم، تواڈے رب دے کول اے دے نالو بڑا اجر ہے، اے دے نالو اجر عظیم ہے۔ حضرات بات سمجھن والی ہے، یقیناً الفاظ دے اندر ادا کرنا الگ بات ہے، لیکن انہوں برداشت کرنا انتہائی مشکل ہے، مشکل ہی نہیں ناممکن ہے، لیکن دیکھنا پہندہ ہے او بھی تے لوگ دنیا دے اندر موجود نے آج جنہوں اللہ ذوالجلال والاکرام نے اولاد والے تحفے تو ان جی محروم رکھیا ہے، او بھی تے لوگ اس دنیا دے اندر موجود نے آج جنہوں اللہ تعالیٰ نے تیاں دتیاں نے اور بیٹا عطا ہی کوئی نہیں کیتا، او بھی تے لوگ کوسے دن دی بات ہے۔ میں نا صبح دے ٹائم تے رات اس پریشانی دے اندر ہسپتال دے اندر گزر گئی تو صبح 9 بجے میں ٹیلی فون آیا قریب ایک بستی جو کہنے لگے کہ ایک جنازہ ہے تے تسی پڑھا دیو تشریف لے آؤ۔ میں کہا کی معاملہ بنیا؟ وہ کہنے لگے فلاں افضال پٹی صاحب کل انہاں دے گھر بیٹا پیدا ہویا، بیٹا بھی فوت ہو گیا تے تھوڑی دیر تو بعد او دی ماں دی طبیعت خراب ہوئی، انہوں ہسپتال لے کے گئے تے رستے دے اندر وہ بھی فوت ہو گئی۔ اتوار والے دن دا معاملہ ہے، اتوار والے دن میں اس چیز نو برداشت کیتا ہے تے اسے دن اگلے دن صبح اے ٹیلی فون میں نو آ گیا ہوئی دوست جانن والے تے میں کہا مالکہ تیرا شکر ہے اس فتنے دے اندر اگر ایک نقصان کیتا ہی تے ایک نقصان تو بچار بھی لے آئی، اے اللہ تعالیٰ دیا مرضیہ نے، لیکن حقیقت بات ہے وے جو میں دسنا چاہنا کہ والدین اپنی اولاد دے معاملے دے اندر انتہائی کمزور ہوندے نے، اینا دے کولو ہر ویلے دعاویں نکل دیا نے، اے اپنی اولاد دی ہر ویلے خیر خائی چاندے نے، اولاد دا غم ماپیانو ضعیف کر دیندہ ہے، کمزور کر دیندہ ہے، طبیعت کدی خراب نہیں سی ہوئی لیکن چھوٹیاں باتاں دے سر نو درد شروع ہو جاندی ہے، ایویں جناب دل خراب ہونا شروع ہو جاندہ ہے، ایویں کچھ کھان نو دل نہیں کردہ، کوئی بڑی بات نہیں، اولاد اللہ تعالیٰ دی دین ہے، اگر عطا کرے تو دیاں مرضیاں دل دے کے لے جائے او دیاں مرضیاں، لیکن اے بات ہے جملہ جو پہلے سنیا کر دے سا اے یقیناً سچ ہندیا اور صادق ہندیا دیکھیا بڑے او حوصلے والے والدین ہندے نے، آج جنہ دے کولو اے تکلیفہ اے غم جڑے نے بڑے سہ لیندے برداشت کر لیندے نے، اللہ جنہ دے چلے گئے نے اللہ انہوں نے صبر جمیل عطا فرمائے، اللہ تعالیٰ نعم البدل عطا فرمائے، جتنے فوت ہو گئے نے اللہ قبرانو جنت دے باغ بنائے، اللہ جنہ دے والدین زندانی خدمت کرنے دی توفیق عطا فرمائے، اللہ ماں باپ دے نال چنگا سلوک کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات غور فرمائیے اللہ دے نبی بھی اس فتنے دے اندر مبتلا ہوئے تے بچ نہیں سکے، اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام نو جدو میرے رب نے حکم فرمایا بیٹا عطا فرمایا، اللہ نے حکم فرمایا چھوڑا ہوئے انہاں نو بے وادن غیر ذی زرعن اس مقام دی اندر، آج اس مقام تے کوئی آبادی نہیں، کوئی کھان پین دا سامان نہیں، کوئی رہن والا نہیں، اللہ حکم تے میرے رب دا سی، لیکن حضرت ابراہیم علیہ السلام چھوڑن تو بعد انداز کیے میرے رب دے قرآن نے بیان فرمایا، اللہ دے نبی ابراہیم علیہ السلام چھوڑ کے آ رہے نے اور چھوڑ کے اندیاں جدو دیکھے اینا پہاڑی صفا تے مروہ دے درمیان اتار کے آگے نے تے رب دے کولو التجا
بلاواں تے دعاواں کر دینے پہ اللہ دے قرآن نے بیان کیتا وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ اجْعَلْ هَذَا الْبَلَدَ آمِنًا وَاجْنُبْنِي وَبَنِيَّ أَن نَّعْبُدَ الْأَصْنَامَ رَبِّ إِنَّهُنَّ أَضْلَلْنَ كَثِيرًا مِّنَ النَّاسِ فَمَن تَبِعَنِي فَإِنَّهُ مِنِّي وَمَنْ عَصَانِي فَإِنَّكَ غَفُورٌ رَحِيمٌ سارا واقعہ بیان کرنا مقصود نہیں حضرات اللہ دے نبی ابراہیم علیہ السلام بھی جدو اینا دی نظر تو جلو اینے یا اللہ اس مقام تے چھوڑ کے آ رہے ہیں جتے کوئی حفاظتی تدبیر بھی کوئی نہیں جتے کھان پین دا سامان بھی کوئی نہیں اللہ سونیا جتے ضرورت دیاں چیزاں بھی کوئی نہیں اینا دا باڈی گارڈ بھی کوئی نہیں اللہ اس شہر دے اندروں منو امم دی آواز آوے اذ قال ابراہیم رب اجعل هذا البلد آمنا اللہ جس مقام تے میں اپنی اولاد نو ٹھہرا کے جا رہا ہوں اللہ امن دیاں آبادان اللہ سلامتی دیاں آبادان اللہ دی قسم نبی ابراہیم علیہ السلام دے اور سینے دے اندر اوہی دل ہے جڑا آج دے ماں باپ دا دل ہے اور ماں پہ ہر ویلے ایک کہندے نے اللہ سانو اولاد والو امن دیاں خبران اللہ اولاد والوں سلامتی دیئے خبران اللہ اولاد والوں سکون دیئے خبران اللہ اولاد چاہے تیئے یا پتر ہے اللہ اینا والوں امن دیئے خبران نبی ابراہیم بھی اولاد دے غم دے اندر اولاد واسطے دعا کر دیا کہ ہم دینے پہ اے اللہ اس شہر نو امن والا بنائی اللہ اے تو امن دی خبر آئے اللہ جنگل بھی آبان دے اندر چھوڑ کے جا رہے آئی اللہ اینو امن والا بنائی اللہ رزق دا سامان تھے کوئی نہیں بازار تے دکان تھے کوئی نہیں لیکن سونے ربا اینا نو تو رزق بھی عطا فرما دیں نبی ابراہیم علیہ السلام بھی اپنی اولاد واسطے دعا کر دینے پہ اے نوجوان ویرا تو کیویں کیا دینا میں کیویں تیرا دل گواہی دیندہ ہے تے کیویں تیرا دماغ کم کردہ ہے تے کیویں تیری زبان چل دی ہے اپنے ماپیاں نو کہنا سڑ لے کی کیتا جائے کی ساڑے واسطے تسی کی کیتا ہے اے الفاظ نہ کیا کر اے نا دی ایک دعا دا تو حق ساری زندگی ادا ہی نہیں کر سکتا تیرے واسطے جڑے انہوں نے غم اٹھائے جڑیاں تکلیفہ اٹھائیاں اور خصوصاً ماں جدے بارے اندر قرآن دے اندروں میں پچھلی دفعہ پڑھیا سی وحنن علی وحنن انہوں نے تیرے واسطے تکلیف در تکلیف ایک تکلیف کہ تینوں اپنے پیٹ دے اندر اٹھایا دوسری تکلیف وضع حمل واسطے تیسری تکلیف تینوں دودھ پلان دیا اللہ دی قسم کئی بیبیاں اپنی زندگی نو ہار گئیاں اس مرحلے دے اندر کہ انہاں دی کوکھ دے اندر انہاں دا بچہ ہے اور طبیعت خراب نسازی دی وجہ تو ڈاکٹرہ نے کہہ دیتا ہے دعا جو ایک جان بچ سکتی ہے ایک بچان دیا دو ہی قربان ہو جاندیاں نے وضع حمل دے ویلے کئی ایسے واقعات اخبارات دے اندر ہسپتال دی جناب وادی دے اندر تسی سنے تے پڑے ہونگے کہ ماں اور بیٹے دی بچے دی ولادت دے موقع تے اپنے مالک نل جناب گل کر چکی ہے مالک ال جا چکی ہے اللہ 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 والد دے واسطے بھی بڑا صدمہ ماں واسطے بھی بڑا صدمہ اے ماں باپ جڑے نے اینا واسطے صرف اولاد جڑی ہے اے انتہائی حقیقی سرمایہ دی صورت دے اندر ہویا کر دیئے بناوٹ اینا دے دل دے اندر نہ آن دیئے نہ آ سک دیئے بناوٹ اینا دی زبان تے آن دیئے نہ آ سک دیئے اے امن چاہم دینے محبت چاہم دینے تیرے واسطے برکت چاہم دینے تیرے واسطے عزت چاہم دینے تیرے واسطے فروانی چاہم دینے تیرے واسطے سے تو تندرستی چاہم دینے اور اپنی زندگی گزار دینے لیکن تیرے واسطے گزار دینے اپنا رات دن سفر صرف کر دینے تیرے واسطے صرف کر دینے اینا دے دل و دماغ دیاں توانائیاں اولاد واسطے نے اس واسطے اینا دے بارے اندر جو رب نے حکم فرمایا اے دی پاسداری کریا کر اور اینا واسطے دعا کر دیا کر رب
ارحمہما کما ربیانی صغیرا، اللہ جویں اینا میرے تے بچپن دے اتے میرے تے رحم کیتا، اللہ تو اینا تے رحم فرما، رب ارحمہما کما ربیانی صغیرا، رب ارحمہما کما ربیانی صغیرا، رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ جنہ دے زندہ نے اللہ سلامت فرما، یا اللہ جنہ دے زندہ نے صحت و تندرستی علی لمبی زندگی عطا فرما، یا اللہ انہاں دا سایہ اپنی اولاد دے سر تے قائم فرما، مولا خدمت کرنے دی توفیق عطا فرما، اللہ حق نہیں ادا کر سکتے لیکن کما حق ہو کوشش کرنے دی توفیق عطا فرما، مولا جنہ دے فوت ہو گئے اللہ قبرانو جنت دا باغ بنا، اللہ کرور جنت عطا فرما، اللہ تا حد نگاہ انہاں دیاں قبرانو وسیع فرما۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک۔ سبحان ربک رب العزت عما یصفون و سلام علی المرسلین۔